خدا دی قسم ہوئی کامیاب تھی تے پیاوے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ وڈے کامل ولی گزرین آپ دا دور ہوئے تے ایک نوجوان ٹردا تے آ گیا آپ فرمائنے نگارہ کی میں آئی آدھے میرا سونا میں وظیفہ پوچھانا یہاں پر وظیفہ میں کو او ڈس جیندے نال سونے محمد دا میں کو دیدار تھی یارو وظیفے تا آپ بھی پوچھ دوں لیکن آج وظیفے ہر کوئی پوچھ دے میاں او وظیفہ دسو وسیع کاروبار تھی وے وڈی عزت وقار تھی وے او آدھہن وظیفہ ایچھا ہوئے جائندے نال سونے محمد دا دیدار تھی آدھے مرشدہ منت لاچا میں کو او وظیفہ ڈساچا پڑھاتے سونا محمد میں کو ملا چا نبی سونے دے رنگے ہوئے میں تقریر ایک کارتے آیا بیٹھا تے ولائی تقریر کریں دا بیٹھا ماشاءاللہ آئے تا ڈھیر سارے بیٹھو لیکن شیر لڑیں دو تے زبان کچھ چلیں دے بیٹھو اللہ تو آپ کو خوش رکھے آج ایجھی رات ہے جنی بخشش دی جو حضور فرمین دے نا اللہ سہی رحمت کریں دے ہی رات 7 آسمان چھوڑتے پہلے آسمان تے آویں دے والا خود سدیں دے وہے منگانا لاج تے یارو جائیں ویلے اللہ سیندی رحمت جوش ہے تے تو سبحان اللہ جوش نال کرے اللہ سیندہ راضی تھی سے نہ میں کو ڈٹھے رہے نہ میرے یار کو ڈٹھے رہے تے کی میں ٹھر دے بیٹھے میرے آقا کریم دے رنگے ہوئے ولی ویتا ولین او ویتا شانے والے سخین لیکن کرم ہوں ویلے تھی دے جاڑا کہیں کامل دا دامن ون پکڑی فرمائنے جیرے ویلے ہوں وظیفے دے بارے پوچھ گوچھ فرمائی سائی جو مہربانی دکھائی ایچھی دعا سکھائی پہلی رات چونکو سونے محمد دی زیارت ہے حضرت با یزید بستامی دا خلیفہ دے جدہ سائی رنگ لایا میں کو وظیفہ ڈسایا پہلی رات رب جو کرم فرمایا میں کو بدنی دی کچاری چا پجایا فرمائنے بڑے دا کھڑا آلہ قسم یا قالینا وچھا ہویا وڈے وڈے ولی بیٹھن میں دا دلہ دے کتھوں عبدالقادر جیلانی ہو سے کتھوں محبوب سبحانی ہو سے کتھوں فرید لاسانی ہو سے وہ یاروں دے سامے کوٹ دا دل دا جانی ہو سے فرمائنے جڑے ویلے بہاول حق ملتانی ہو سے حضور دا عاشق ہر دل دا جانی ہو سے دہ دیئے والوں کو کی ہی پریشانی ہو سے آدھے میں ولییں دا چہرہ دے دا کھنا جڑا ولییں دا دیدار ہا میڈا جگر باغ بہار ہا آدھے میں جو دیدار کی تم دل تا میڈا ٹھردہ پہ لیکن تھوڑی دیر تھئیے حضور دے روزے مبارک دے وچوں ایک کھادے میں جیندے ہاتھ وچ کوزا دوجے ہاتھ وچ تھال ساریں دے ہاتھ ویندہ دھویندے پانی تھال چویندہ پیندے جڑا میڈے قرب چاہے میں ڈیڑے تھی ون پیاں آدھے ہٹ ون میاں تو ولی کائنوی اے انہیں کتے حکمیں جڑے مسلم اولیاء ہل جنہیں کو مدنی دی غلامی دے پٹے عطا ہل تو ولی کائنی تیڑے کتے آڈر نبی کائنی فرمائنے میں پچھی تے تھیاں ساری دے ہاتھ دھوئے دے وال کھانا من پائے دے ساری دے اگو
خیال رکھیں دے گل جدہ میرے میرے آئین ماں تے تھیون پیا کبڑید کے میرے نال لانگری آدھے یار تیری سمجھ نہیں امدی اسادو پچھی تے تھی تو کسڑ دام دی آنکھیں میری دھار نکل گئی ہے آنکھیں میارا بے شک میرا سینہ ولایت کنو بیکار ہے پر میرے دل وچ انہیں محبوب دا پیارے میری دل انہیں دی محبت چ گرفتارے آنکھیں جڑا سنئی میں دردوں پکارے روزے وچ اٹھی تے آئین میرے سرکار آکھے جرے ویلے میری دردناک آواز گئی ہے ذات محمدی مہربان تھائیے سرکار میری وٹ چولئیے فرمائنے وے لانگریا ناڑے دڑکے کو وتے کو پتہ کہنی من حب قوم فہو منہم جیڑی قوم ڈال محبت اللہ بہندے عرش والا رب کو ہنے وچ رلا بہندے وہ خدا دی قسم مسلمانو ہر محفل دے وچ حساب کتاب ہوندے لیکن مدنی دی محفل وچ حساب کتاب کہنی اتھاں جے جی محفل آلا جے جی نیت آلا بھی آیا بیٹھے اللہ فرمے دے میں بندے دی بدکاری کو دیکھاں یا یار دی یاری کو دیکھاں فرمانے ہم قوم لا یشقا جلیسہم وناندر کے دے کو بھامے ولی کہنی جیڑے عاشق سید المرسلین رنگے ہوئے انہیں دے ہم نشین ولی بالیقین کہنی ہم نشین تا ولی دے بالیقین وہ مسلمانو چنگے نال جرا گنڈھی جویندے آکھو دوہے جہاں رنگی جویندے تے توہاں جو یارو اتھاں گنڈھے بیٹھو آپاں کو رنگ لگ سن یا کہنا لگ سن ہاں سن دیندر جو چھوڑتے اسائے بیٹھو